السلام علیکم جی۔ کچھ دن پہلے رمضان المبارک چ اسیں اک ویڈیو بنائی سی، جتھے بابا جی تسیں دیکھیا ہونا کہ ککراں چھانگدے سی، اپنا بالن وڈھدے سی، تے اوہناں نوں اسیں تھوڑا جیہا رمضان پیکج دتا سی، لنگر دتا سیگا۔ تے وچ کئی بندیاں نے ایہہ کہیا سی کہ یار، ایہہ ویڈیو بنان دی کیہڑی لوڑ سی؟ اگر کوئی دین لین کرنا سی تاں چپ کر کے دے دیندے۔ اوہ ویڈیو بنان دا ایہہ فائدہ ہویا کہ بابا جی ہوناں نے ذکر کیتا سی کہ میری ایہہ پوتی جیہڑی ہے نا، اوہ شادی اوہدی رکھی ہوئی آ تے ہے کول کچھ نہیں ہیگا، مطلب کہ اوہنوں دین لین لئی روٹی پانی دا خرچہ اگر کرنا تاں کوئی شے نہیں ہیگی۔ فیر اسیں اوہ ویڈیو اپلوڈ کیتی تے بہت سارے ساڈے دردمند جیہڑے دو تن ویر سی، اوہناں نے اوہناں دی آواز سنی اور اوہناں نوں سپورٹ کرن دا سوچیا۔ تے اج اوسے ویڈیو دے بدولت اسیں اس بچی لئی جہیز دا سامان لین چلے آں۔ تسیں اس ویڈیو نوں شیئر ضرور کریو، کیونکہ اوہناں تک وی پہنچے جنہاں نے ایہناں دی سپورٹ کیتی، تے اوہناں لوکاں تک وی ایہہ پہنچے جیہڑے کہندے کہ ویڈیو بنان دا مقصد کی ہوندا آ۔ کیونکہ ہن سوشل میڈیا دا دور آ جی۔ ہن جے اگر پنڈ دی گل کریے تاں پورے پنڈ چ اوہ کسے نوں نظر ہی نہیں آئے بئی اینے ماڑے بندے بیٹھے آ۔ اوہناں دی گھر دیاں فوٹو وی اسیں تہانوں دکھاواں گے ویڈیو وچ۔ تے اوہناں دا کسے نے نہیں سوچیا۔ پنڈاں اگے تاں کوئی شے نہیں کھلوندی، لیکن پنڈاں والے کھڑدے نہیں ہیگے نال۔ تے ویڈیو دے وچ فیر لوکاں نے سپورٹ کیتی تے اج اوہناں نوں، بچی نوں اسیں سامان، جیہدے وچ پیٹیاں، فرنیچر، پکھا، واشنگ مشین، کپڑے، گرمی سردی دے بسترے، منجے، ہور بہت ساریاں چیزاں جیہڑیاں ضرورت دیاں ہوندیاں، اوہ لے کے دیواں گے۔ تے ساڈے نال اینڈ تک ویڈیو نوں ضرور دیکھیو اور اس ویڈیو نوں شیئر ضرور کریو تاکہ جنہاں نے سپورٹ کیتی اوہناں تک وی پہنچے اور اک موٹیویشن ملے اوہناں لوکاں لئی جیہڑے سمجھدے بئی ویڈیو صرف دکھاوا آ۔ دکھاوا نہیں ہوندا ایہہ، لوڑ وی ہیگی آ، ضرورت وی ہیگی آ اور لوڑ پوری وی ہو جاندی اے ایہدی، ویڈیو بنان دے نال، اپلوڈ کرن نال۔